محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ آپ کے سامنے تشریف فرما ہے جانی پہچانی شخصیت حافظ حضرت مولانا محمد شریف علیہ وادی رحمہ اللہ تعالی۔ کبھی وہ وقت تھا، دور تھا کہ ان کے بیان کے لیے دنیا بیٹھا کرتی تھی، سنا کرتی تھی، اور ان کے بیان سے لطف اندوز ہوتی تھی، اپنے ایمان کو تازہ کرتی تھی۔ ان کے بیان کو سن کر آنکھوں سے آنسو بہایا کرتے تھے۔ آج وہ اس دنیا سے رخصت ہو چکے ہیں۔ میں نے اپنی آنکھوں سے دیکھا، کانوں سے سنا ہے۔ شیخ صاحب جب خطاب کرتے تھے، مولانا شریف الہ آبادی صاحب رحمہ اللہ تعالی، اللہ کی قسم لوگوں کے جذبات عجیب ہی ہوا کرتے تھے، لیکن آج وہ دنیا سے رخصت ہو چکے ہیں۔ اللہ رب العزت ان پر اپنی کروڑوں رحمتیں نازل فرمائے۔ خطاب کے لیے دعوت دیتا ہوں جناب حضرت مولانا سلمان شریف صاحب حافظہ اللہ تعالی، وہ تشریف لاتے ہیں۔ الحمدللہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي۔ رب زدنی علما، رب زدنی علما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اوے بڑا ہی ثواب چیرا ویکھیں دے مادام، کیسا ہی رتبہ ٹھنڈے باغ دی چھاندام۔ خدمت انہاں دی دونوں جگ دی پڑھائیام، مپیاں دی خوشبو اللہ وکھڑی بنائیام۔ ہر قسم دی حمد و سلام اللہ رب الرحمن واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات حضرت محمد رسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بھائیوں، میں تواڈے سامنے آج دی مجلس دے اندر اللہ دی پاک کتاب دے وچوں ایک آیت مبارکہ دا ٹکڑا پڑیا ہے۔ اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور یہ بھی دعا کرو اللہ پاک ساڑی آج دی لگ گئی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڑے واسطے نجات دا ذریعہ بنا دیں۔ رات دا کافی سارا سمے بیت گیا، 2 بج چکے نے، بلکہ چاہیے ہونے والے نے تے 12 ہی بج جانتے بندے دے 12 بج جانتے نے، پر تواڈے 12 بجنے نہیں چاہیے دے انشاءاللہ سنو گے نا انشاءاللہ۔ اللہ پاک تواڈی محبت قبول فرمائے تے لاگے لاگے آ جاؤ انشاءاللہ، ڈرو نہ، میں کچھ نہیں آکھاں گا، اگے اگے آ جاؤ تاکہ میں نے بھی پتہ لگے میں ساتھیاں نال گفتگو کرتا پیا۔ اور یہ بھی دعا کرو اللہ پاک اس کانفرنس نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے بھائی فیصل صاحب
اور ملک اورنگزیب صاحب اور انہاں دے رفاقہ جس پروگرام دا انعقاد کردے نے دعا کرو اللہ محنت قبول فرمائے اللہ پاک جڑے بھی ساتھی اس پروگرام واسطے محنت کردے نے کسی بھی طریقے نال اللہ پاک سبنا دا حساب ڈالنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ویسے تو میں کچھ اور ہی سوچ رہا سم پر شاہ محترم نے نا بزرگاں دا تذکرہ کیتا ابا جی یاد آ گئے تے دل کیتا تواڈے سامنے والے دین دے موضوع تے گفتگو کر دیاں دعا کرو اللہ صحیح معنی جو بیان کرنے دی توفیق عطا فرمائے دیکھو نا دوستو اللہ پاک نے انسان تے بڑیاں بڑیاں نعمتاں کیتیاں اور والدین بھی ایک نعمت تھے اللہ اکبر اللہ پاک فرماتے ہیں انسان آج ماپے زندہ ہی اینا دی قدر کر لے اے نعمتاں بار بار نہیں لبیا کر دیاں اے رشتے بار بار نہیں لبیا کر دیں اے دور بار بار نہیں آیا کر دیں دعا کرو اللہ ماپیاں دا فرما بردار بنا دے اللہ ماپیاں دی قدر دی توفیق عطا فرمائے قرآن پڑھو نا اللہ پاک نے کیا پیارا نقشہ کھچی ہے اپنے محبوب پیغمبر میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تھے اللہ نے قرآن نازل کیتا ہے اور اللہ پاک انج کر کے تذکرہ فرماتے ہیں اللہ فرماتے ہیں وَقَذَا رَبُّكَ اللہ تعبدوا اللہ إِيَّاهُ اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اللہ سونے کی حکم ہے اللہ فرماتے ہیں محبوبہ تیرے رب نے فیصلہ کر دیتا ہے یا اللہ کاندہ فیصلہ اللہ تعبدوا اللہ إِيَّاهُ اللہ تو علاوہ کسے دیاں باتاں کوئی نہیں کرنیاں اللہ تو علاوہ کسے دے سامنے اپنا سر کوئی نہیں جھکاونا روزے رکھنے نے تے اللہ دی خاطر نمازاں پڑھنیاں نے تے اللہ دی خاطر اللہ تعبدوا الا إِيَّاهُ محبوبہ تیرا سر بھی ایک بنا دیتا ہے تے تیرا در بھی کئی بنا دیتا ہے دعا کرو اللہ توحید نال پیار نصیب فرمائے اللہ پاک فرما رہے ہیں اے دنیا دے لوگوں میرے تو علاوہ کسے دیاں باتاں نہیں کرنیاں اے میرا پہلا فیصلہ وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا تے اپنے ماپیاں دی قدر کرنی ہے اپنے والدین دی قدر کرنی ہے اپنی بڑھی ماں دی قدر کرنی ہے اپنے بڑھے باپ دی قدر کرنی ہے اللہ کو اکبر اللہ تے نبی علیہ السلام نے کی میں درس دیتے نے میں صدقے جامع آمینہ دلال دی ذات تو نا آپ علیہ السلام نے کی دسیا نبی علیہ السلام بیٹھے ہوئے نے مدینہ شہر میرے مصطفیٰ تشریف فرمانے اللہ کو اکبر اللہ مسجد نبی میرے نبی بیٹھے ہوئے نے نظارہ کڈا سونا ہوئے گا نا میرا نبی کیویں پھپدا پیا ہوئے گا سونے تاں بڑے بڑے اللہ پاک نے بنا دیتے نے پر اللہ دی قسمیں میرے پیغمبر تو سونا رب نے بنایا ہی کوئی نہیں دنیا تے آیا ہی کوئی نہیں پھر کیوں نہ کہندا جاواں اوے میں صدقے سونا مکھڑا اوے میں صدقے سونا مکھڑا اوے جگ ویکھنے دا پکھڑا اوے ویکھیں تے مک جائے دکھڑا اوے ہریا دل سکڑا اوے ٹھر جان اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں اوے کوئی چہرے نوم تلوار کگے کوئی بدر دام لشکار کئے او میں چن کغام انصاف نہیں چن دا تے اپنی چیرا صاف نہیں او چن آپ بکھائی دید دام او پجلا کے دید دام ایتے یوسف دیم کوئی وان نہیں کوئی اچھی لیندہ سا نہیں او جا پوچھ لیم اب شی بلال تم اور جن ڈٹھائی میرے لال نوں
اللہ پاک نے سونے بڑے بنا دیتے نے پر میرے نبی تو سونا کوئی نہیں آیا اللہ پاک نے شانہ والے تا بڑے بنا دیتے نے پر میرے نبی تو اونچیاں شانہ والا کوئی نہیں آیا آپ بیٹھے ہوئے نے ایک آن والا آ گیا نا آ کے کہندا سونے میرے والدین دے کی حق نے میری ماں دا کی حق ہے میرے باپ دا کی حق ہے اللہ کو اکبر اللہ آپ فرماتے نے ہما نارکا و جنتکا ہما نارکا و جنتکا اللہ پاک نے تیرے ماپی تیری جنت بنا دیتے نے تے ماپی جہنم بنا دیتے نے صحابہ پوچھتے ہونگے سونیاں جنت کی میں بن گئے صحابہ پوچھتے ہونگے سونیاں جہنم کی میں بن گئے آپ دس دے پہنے اگر ماپیاں دی خدمت کرو گے اگر ماپیاں دا احترام کرو گے ماپیاں دے نال چنگا سلوک کرو گے اپنے ماپیاں دی قدر کرو گے اللہ پاک اس عمل نو قبول کر کے تواڈی جنت بنا دین گے اگر ماپیاں دی قدریاں کرو گے اگر ماپیاں دی ادب نہ کرو گے ماپیاں دے احترام نہ کرو گے ماپیاں دے اگوں اپنی زبان چلاؤ گے ماپیاں دے اگوں اپنے ہاتھ چلاؤ گے اللہ ذلیل کر کے تے جہنم دے داخلے نصیب کر دیں گے اللہ کو اکبر اللہ دوستا تینوں دسا اسلام چوں والدین دی کی شان اسلام چوں ماپیاں دی کی شان اللہ کو اکبر اللہ ایک بندہ یمن تو چلے آنا چل دیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ کو نبی پاک دا نام آجت کی پڑھنا ہے صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام کو لا گیا نا تے میرے مصطفیٰ نو کہندہ ہے او باجیوں کا علا خجرت والجہاد او باجیوں کا علا خجرت والجہاد محبوبہ میں توڑے ہاتھ بیعت کرنا میں ہجرت بھی کرانگا تے جہاد بھی کرانگا وہ جہاد دا اجر جام دے ہونا اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں ایک رات اللہ دے رستے چوں لگ جائے خیر من الدنیا وما فیکا خیر من الدنیا وما فیکا ایک رات سارے جہان تو اللہ نو پیاری لگ دیئے ایک رات اللہ دے رستے چوں لگ جائے پر جہاد دیاں میں باتاں ویلے ویلے تے پھبے کر دیا نے اللہ کو اکبر اللہ نبی علیہ السلام سوچی پہ گئے نا آپ علیہ السلام بیٹھے ہوئے نے آپ کہتے ہیں حل من والدی کا احد حیون حل من والدی کا احد حیون اے میرے ہاتھ بیعت کرنے والے ہم جہاد دی خاطر اپنی جان قربان کرنے والے ہم میں نو ایتا دس میں پہ زندہ خین کے نہیں زندہ خین میرے مصطفیٰ سوچن لگ پہ ہونگے آپ کہہ رہے ہونگے اپنے دل دے اندر سوچ رہے ہونگے اندی بڑھی ماں بھی ہوئے گی اندہ بڑھا باپ بھی ہوئے گا نا ماں نے پہلے تینوں اوکھیوں کے جنم دیتا نا پھر انہوں اکھوائیاں سکھوائیاں ویک کے پال پوس کے بڑھا کیتا اندے باپ نے اپنی جانیاں اندے اتے ضائع کر دیتیاں نا آج تناور درخت بن گیا ہے آج باپ دا سہارا بنندہ ویلا ہے آج بڑھی ماں دا سہارا بنندہ ویلا ہے آج آکے جہاد دی اجازتہ منگتا پہ آپ سوچ دے پہ ہونگے اے جہاد تے جائے گا اللہ دے رستے چو شہید ہو جائے گا اندی بڑھی ماں نو کون سنبھالے گا اندے بڑھے باپ نو کون سنبھالے گا آپ پوچھتے ہیں حل من والدی کا احد حیون کیا ماں پہ زندہ خین کہ نہیں زندہ خین ایک کہندہ سونے بلکہ لاغما ماں بھی زندہ ہے تے باپ بھی زندہ ہے کہندہ سونے ہم ماں بھی زندہ ہے باپ بھی زندہ ہے تے نبی علیہ السلام فرماتے ہیں اللہ کو جہاد دا اجر لینا چاہنا ہے کیا چاہنا ہے اللہ تینوں جہاد جنہ سواب دے دن یہ کہندہ سونے ہم جہاد دی خاطری تا ہجرت کر گئے ہیں آپ فرماتے ہیں نبی پاک دے الفاظ سنیا جے دوستوں اللہ دے پاک پیغمبر دے الفاظ آپ فرماتے ہیں فرجیلا والدی کا فاکسن صحبتہما پھر تیری جگہ تے کوئی نہیں گی نا مدینے تیری جگہ نہیں جا جا کے اپنے ماپیاں دیاں جوتیاں تو سدیاں کر لیں ایک بندہ کوڑے تے چڑھ کے ہاتھ چو تلوار پھڑ کے اللہ دے رستے چو جہاد کردہ پہ اللہ دے رستے چو دشمنہ نہ لڑدہ پہ ایک بندہ کر بیٹھ کے اپنی بڑھی ماں
ماں دی خدمت کردا پیا اپنے بڑھے باپ دی خدمت کردا پیا جڑا ثواب اللہ پاک نے اس جہاد کرن والے نو دینا اینو کر بیٹھے نو ماں دی خدمت دی وجہ کر کے عنایت فرما دین گے اللہ پھر دعا کرو ماپیاں دا خدمت گزار بنا دے میں تا کیا کرنا جڑا ماپیاں نال پیار کرے نا خدمت کرے اللہ اندیاں بیماریاں بھی دور فرما دیں میں ایک دن نا بابا جی ساڑھے دادا استاد دعا کرو اللہ بابا جی دی عمر چو برکت نادر فرمائے بابا جی عبدالرشید مجاہد آبادی صاحب میرے والد محترم دے استاد انہاں کو لکھ دانا ایک دن بیٹھن دا موقع ملیا تے گال سنان لگ پہ کہندے نے کہ نا میں جدو رام گڑھ ہویا کردہ سے نا اوتھے ایک حلوائی سی نظیر حلوائی تے ان کوڑی پئی ہوئی تے میں نا جمعہ پڑھایا تے جمعہ دے وچ میں گال کہہ دی تھی جڑے بندے نوں کوڑی پئی ہوئے نا تے ادھی رات دا ٹائم ہوئے وہ اپنی والدہ دی جتی سر تے رکھ کے دعا کرے اللہ تندرستیاں عطا فرما دین گے حضرت شیخ صاحب فرما دیں کہ نا انہیں جدو میرا جمعہ سنیا تے رات نو کھڑا ہو گیا انہیں جتی نا اپنی والدہ دی جتی اپنے سر تے رکھ کے دعا کی تھی اللہ نے شفاواں عطا فرما دی تھی اے ماپیاں دی جتی جو بھی اللہ نے بڑی قدر رکھی ہے کیوں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام فرماتے ہیں فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ رِجُلِهِمَا اللہ پاک نے جنت چوکے تے ماپیاں دے پیراں تھلے رکھ دیتی ہے جنہیں جنت لینی انہوں ماپیاں دیاں جتیاں سیدیاں کرنیاں پین گیاں اور جنہیں جنت چو جانا انہوں ماپیاں دا ادب کرنا پائے گا احترام کرنا پائے گا اپنے ماپیاں دے نال اس نے سلوک کرنا پائے گا اللہ کو اکبر اللہ صحابہ بھی اس نے سلوک کر دے رہے تابعین بھی اس نے سلوک کر دے رہے تے جنہ اس نے سلوک کیتا ہے اللہ نے دنیا تے کامیابیاں عطا کر دیتیاں نے جنہ ماپیاں دی خدمت کیتی ہے اللہ نے دنیا تے عزت نال سرخرو فرما دیتا ہے اور دوستا دور نہ جام اپنے سے شہر دی مثال لے لے دعا کرو اللہ شیخ ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے شاید اس کانفرنس دی بنیاد ہونا ہی رکھی تھی نا شیخ محترم دعا کرو اللہ انہاں تے کروڑا رحمتہ نازل فرمائے اللہ اس کانفرنس نو انہاں واسطے صدقہ جاریہ بنائیں امام صاحب اے جناب چھوٹی جی عمر ہے حضرت ابراہیم میر سیال کوٹی دی چھوٹی جی عمر ہے اللہ کو اکبر اللہ ان کر کے گلی چوں کھیڑ دے پہ ہونگے ادرو رمضان دا چن چڑھ پیا ماں کے مسجد دے مسجد دے خادم کنوں پوچھ دیئے اے مسجد دے خادم اس دفعہ ساڑھی مسجد چو تراویاں کون پڑھائے گا اے مسجد دا خادم کہندا ہے جنہیں تراویاں پڑھاونیاں نے ان دا نام ابراہیم ماں دے کلیجے نو روک پہ گیا ماں کہن دیئے اللہ سونے کدی میرا پتر ابراہیم تراویاں پڑھائے گا نا یا اللہ کدی میرے پتر نو نصیب کر دے اللہ کو اکبر اللہ ماں نے اتے دعا کی تھی نا حضرت ابراہیم سمیر سیال کوٹی رحمت اللہ علیہ تیرے شہر دے بندے نے آج بھی بزرگ زندہ ہونگے اللہ کو اکبر اللہ ایتاں توڑے سامنے واقعہ پیش آیا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ نو پتہ لگانا آج میری ماں نے دعا کی تھی اپنی والدہ دے کول آ گئے آگے کہندے نے امی جان کیا تسی چاندے جے میں قرآن دا حافظ بن جام اوہ ماں پیاں دیاں خواہشاں ہویا کر دیاں نے کسے دی خواہش میرا پتر پٹواری لگ جائے کسے دی خواہش میرا پتر تحصیلدار لگ جائے کوئی دعاواں کر دیے اللہ میرے پتر نو افسر بنا دے پر ابراہیم میر سیال کوٹی دی والدہ دعا کر دیے یا اللہ میرے پتر نو قرآن دا حافظ بنا دے حضرت دی والدہ نو نا حضرت صاحب جا کے کہندے نے امی جان کیا تسی چاندیاں جی میں قرآن یاد کر لیں اللہ اکبر اللہ ماں کہندی پتر اور میں نو کی چاہی دا ہے ممی جانیاں لوکی کہنا حافظ قرآن دی والدہ اللہ اکبر اللہ تے ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ کہندے نے امی جان پھر تسی دعا کر دیو میں کوشش کر کے وکھا دینا تے جدو بندہ کوشش کر رہے اللہ تعالیٰ ان دی کوشش رکھ دا اوہ بول دے نہیں تھک گئے جی اللہ تواڈی محبت قبول فرمائے جدو بندہ قرآن نال پیار کرے پھر اللہ آسمان تو مدتہ نادر فرما دے دن
اللہ اکبر اللہ۔ حضرت ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ سویرے قرآن لے کے بیٹھ جاندے نے، شام تک سپارہ یاد کر لیندے نے، رات نو تراویاں چو سنا دیندے نے۔ اللہ کو اکبر اللہ۔ ادھروں 30 روزے مک گئے، ادھروں 30 سپارے مک گئے۔ جتھے جناب ماں نو عید دی خوشی ہے، اوتھے پتر دے حافظ قرآن بنن دی بھی خوشی ہے۔ اوے دوستا ماما دیاں دعاواں تار دیتا کر دیاں نے، بد دعاواں ڈوب دیتا کر دیاں نے۔ اللہ کو اکبر اللہ۔ اس کر کے اج قدر کر لیں، اج احترام کر لیں، اج پیار کر لیں، اپنی بڈھی ماں دے نال پیار کر لیں، اپنے بڈھے باپ دے نال پیار کر لیں۔ پیار تو کرے گا اگر ماپے راضی ہوگا تے سماندار رب راضی ہو جائے گا۔ ماپے راضی ہو جانتے رب راضی آپ ہی ہو جانتا ہے۔ اللہ پھر ماپے نو راضی کرن دی توفیق عطا فرمائے۔ تے اگر ماپے نو اوکھا کرو گے نا، اللہ جہاندہ انہاں تا اپنی زندگی پوری کر کے چلے ہی جانا ہے، تے پھر اے نعمت نو لبو گے تے تو انہوں نعمت نہیں لبنی۔ آؤ میرے کو پوچھ کے ویکھوں، ادھروں عید چڑھ پیندی تے بابے دیاں یاداں لگ پیندیاں نے، ادھروں خوشی دے موقع آندے نے تے باپ یاداں لگ پیندا ہے، پر باپ کوئی نہیں لبدا۔ کہن والا کی کہندا ہے، اوئے پوچھ یتیماں کولوں جا کے تے موئے جنہاں دے ماپے، اوئے تن من ننگا کوئی نہ پوچھدا تے سردی عمر مکایا۔ اوے جے ماں ہوندی گل نہ لاؤندی تے کردی رحم سوایا، تے دنیا اندر ماں پیو ورگی اور نہ نعمت کوئی۔ اوے جے ٹر گئے تے پھر پچھتائیں پر ویلا لنگ گیوئی۔ اوے دوستا اج ماپیاں دی قدر کر لے، ماپے ساری زندگی یاد آیا کرتے نے، ماپیاں دے نال جڑیاں بہاراں ہوندیاں نے اے بندے نو بعد تو نہیں لبیا کردیاں۔ ماپیاں دے نال اپنے ہی جشن ہوندے نے، اپنے ہی جناب بڑے پیارے موسم ہویا کرتے نے۔ باپ زندہ ہوئے بڑے پیارے موسم ہویا کرتے نے، ہر دن عید ہویا کرتا ہے۔ باپ زندہ ہوئے تے رونقاں ہویا کردیاں نے، باپ ٹر جان تے رونقاں بھی ٹر جایا کردیاں نے۔ باپ ٹر جائے تے رشتے بھی بدل جایا کرتے نے، ماں ٹر جائے تے رشتے بدل جایا کرتے نے، ماں ٹر جائے تے گھر سونے ہو جایا کرتے نے۔ اس کر کے اپنے والدین دی قدر کر لیں۔ تیرا پروفیسر فوت ہو جائے تے لب جائے گا، تیرا ڈاکٹر فوت ہو جائے تے لب جائے گا، تیرا بڑا فوت ہو جائے ماں پہ زندہ ہون اللہ اور دے دیں گے، بیوی فوت ہو جائے اللہ اور دے دیں گے، پر ماں پہ ایگو جی نعمت نے گواری ٹر جاتے ماں پہ نہیں لبیا کر دیں۔ مجھے ماں پہ لب دیں اللہ تے بابا جی پڑھیا کر دے سن اللہ قبر نور المنور فرمائے۔ ساکھ سمجھتے ہو نا رشتہ تے بابا جی پڑھ دے ہندے دنیا تے لکھانے ساکھ یارو، ہندے دنیا تے لکھانے ساکھ یارو۔ اللہ پاک نے بندے دے رشتے تاں بڑے بنا دیتے نے، اتے چاچیاں دا رشتہ، اتے مامیاں دا رشتہ، اتے جناب پھپھیاں تے چاچیاں دا رشتہ، اتے کیڑا رشتہ کتے کیڑا رشتہ۔ ہندے دنیا تے لکھانے ساکھ یارو، اوے نہیں ساکھ جے ماں دے ساکھ ورگا، اوے پتر باویں زمانے دا ولی ہوئے، اوے نہیں نیک ماں دے پیران دی گاگ ورگا۔ ہندے جگ تے بندے دے لکھاں سائے، اوے نہیں سایہ کوئی جگ تے باپ ورگا۔ ماں ورگا پیار کوئی نہیں کر سکدا، ماں ورگی بہار کسے دے نال نہیں ہویا کر دی۔ تو جناب سفر تے چلا جاویں تیری بیوی بھی سو جائے گی، تیرے بچے بھی سو جان گے، پر تیری ماں دیواراں نہ لگ لگ کے اللہ کو
کو دعاواں کردی بھی ہوئے گی اللہ سونے میرا پتر خیری واپس آ جائے اللہ میرا پتر خیری واپس آ جائے تو واپس آیا تیرے بچے کہن گے ابا جی ساڑھے واسطے کی لے کے آئے جے تیرے بیوی سوال کرے گی میرے سر دے تاج کی لے کے آئے جے پر ماں کو جی ہوئے گی ماں کہے گی پتر تو خیری سلامتی آ گیا میں اللہ دا شکریہ ادا کرنی ہوں اللہ کو اکبر اللہ ماں ورگا کوئی رشتہ کوئی نہیں باپ ورگا بھی کوئی رشتہ کوئی نہیں ان دے جگ تے بندے دے لکھاں سائے نہیں سایہ کوئی جگ تے باپ ورگا باپ ٹر جانتے کمرہ خالی ہو جایا کردیاں نے باپ ٹر جانتے رشتے بدل جایا کردے نے آج انہاں دی قدر کر لیں اللہ دی قسمیں اتنا ساری زندگی ماں پہ لابدہ پھرے گا تے ماں پہ لبنے کوئی نہیں ماں پہ تو ساری زندگی یاد آندے نہیں نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے غالباً میرے مصطفیٰ آخری آج کر کے جا رہے ہیں آج میرا نبی کیڑا ہے جن دے سر تے اللہ نے نبوت دے تاج رکھ دیتے ہیں خاتم النبیین بنا دیتے ہیں سارے جہان دا سردار بنا دیتے ہیں اللہ پاک نے سارے جہان واسطے میرے مصطفیٰ نو رحمت بنا کے بھیج دیتا ہے اور اعلان کر دیتا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ محبوبہ تینوں سارے جہان والے رحمت بنا کے بھیج دیتا ہے تے بابا جی انج نقشہ کے دینے اور کئی قومی کئی ملکی پیارے نبی چھوٹے چھوٹے ہلکے آوال سارے نبی اور مشرق تو لے کے مغرب تک ادھا پہنچیاں اس دی جگیر دیاں اور اہل حدیثاں تو سن سجنا جے گلہ سننی آئی مدنی پیر دیاں اور جندے نا دیاں قسماں خدا کھاوے جندی انگلیاں چنموں چیر دیاں آج میرے نبی دے سر تے اللہ پاک نے سارے جہان دیاں سرداریاں رکھ دیتیاں نے میرے نبی نے حج کیتا آپ واپس جا رہے نے چل دیاں ابوا نامی جگہ تے پہنچ گئے اللہ دے پاک پیغمبر نے اپنی ڈاچی دا رخ موڑ دیتا نا اللہ دے نبی انج کر کے ایک ٹیری تے چلے گئے آپ اپنی اونٹنی تو اترے آپ نے اس ٹیری تے بیٹھ کے رونا شروع کر دیتا اینا روئے کہ زمین آنسوان دے نال تر ہو گئی زمین آنسوان نال تر ہو گئی حضرت عمر فاروق کولی کھلوتے سن کہتے نے سونے آج کیڑی وجہ بن گئی رون دی آج کیوں رون دے بیجے کیڑی گل یاد آ گئی جڑا رون دے پیجے جے رون والی بات ہے تے سانوی دسو اسی بھی رو لینے ہم آپ فرما دینے عمر تینوں نہیں پتا ہے میری ماں آمینہ دی قبر آج میرے نبی نو بچپن دے زمانے یاد آ گئے ان کے اپنا بچپنا یاد آ گیا ہوئے گا چھوٹی جی عمر آپ علیہ السلام اپنی والدہ دے نال این کر کے مدینے تو مکے جا رہے نے ابو آنامی جگہ تے پہنچے والدہ دی طبیعت خراب ہو گئی ماں دی طبیعت خراب ہو گئی اللہ کو اکبر اللہ حضرت آمنہ بیمار ہو گئی اماں جی آمنہ بیمار ہوئی میرے مصطفیٰ گول بیٹھے نے آپ علیہ السلام دی والدہ دی طبیعت خراب بڑے جتن کیتے جا رہے ہیں پر شفاواں ادوں ملدیاں نے جدوں آسمان والے دا حکم ہوئے نا تندرستیاں ادوں ملدیاں نے جدوں اللہ پاک دیا ڈرا جان اج میرے نبی نو اللہ پاک دورا یتیم کرن لگے نے پہلے تھا باپ فوت ہو گیا اج ماں بھی جان لگی ہے اللہ کو اکبر اللہ حضرت آمنہ دی طبیعت خراب تو خراب ترون دی جا رہی ہے اللہ دے نبی کول بیٹھے نے آپ دیاں ساکھاں دے وچوں آنسو ترپ ترپ گردے پہنے چھوٹے چھوٹے ہتھاں دے نال اج میرے مصطفیٰ اپنی والدہ دے چہرہ مبارک دے ہوتے ہاتھ پھیر دے پہن گے ماں کہندی بھی ہوئے گی پترا اج رج کے ماں نو ویکھ لے اج تو بعد ماں نو نہیں ویکھ سکے گا اج رج کے ماں نو ویکھ لے اج تو بعد ماں دے چہرہ تینوں نظر کوئی نہیں آونا اج اپنی ماں
دے دیدار کر لے ساری زندگی ماں نو ویکھن واسطے ترس جائے گا اللہ کو اکبر اللہ آپ کہندے پہ ہون گے امی جان حوصلے کرو اللہ رستے نکال دین گے اللہ کو اکبر اللہ تے بابا جی انج نقشہ کہتے ہیں مکہ دور تے دور مدینہ تے کھیشا خبر نہ کوئی اوے وچ پردیس مقدر والی تے بات بروبر ہوئی آ گیا وقت جدائیاں والا تے دردوں ہنجوں جاری اوے چپ کر کول مائی دے بیٹھا نبی غفاری ایک معصوم دوجا پردیسی تے تیجا ایک معصوم دوجا پردیسی تے ربی جانے حالام اور تیجا آ گیا مائی کارن تے وقت جدائیاں والا آپ بیٹھے ہوئے نے باتاں دیاں پیون گیاں ماں کہندی بھی ہوئے گی پترا پہلے تاں باپ تینوں ویکھنا نصیب نہیں ہویا اج ممی چھڑ کے جا رہی ہیں کہندیاں ہون گیاں پتر آج تو بعد تینوں سنبھالے گا کون آج تو بعد تیرے کپڑے کون تینوں پہنائے گا آج تو بعد تیرا خیال کون رکھے گا آج تو بعد تینوں روٹی کون کھلائے گا اللہ کو اکبر اللہ روندے پہ ہون گے آپ بھی روندے پہ ہون گے ذرا نقشہ تصور تا کرنا کہ ہو جا حالات ہون گے میرا نبی بھی روندا پیا والدہ بھی روندیاں پیاں نے آپ فرماتے ہون گے امی جان حوصلہ کرو اللہ رستہ نکال دیں گے حوصلہ کرو اللہ کوئی رستہ نکال دیں گے پر اللہ دے آڈر آگئے نے اے موت کسے نو نہیں چھوڑیا کر دی اے بچیاں نو یتیم کر دیتا کر دیئے اے کرانو خالی کر دیتا کر دیئے آ گیا وقت جدائیاں والا تے دردوں ہنجوں جاری حضرت آمینہ بھی روندیاں پیاں نے آپ بھی روندے پہنے حضرت آمینہ نے ہاتھ چک دیتے کہندیاں کینے اے عمر تیری وچ برکت ہوئے تے بہت دعا فرمائی عمر تیری وچ برکت ہوئے تے بہت دعا فرمائی اکھی رون ہنجوں برسن تے نیند جلدی آئی حضرت آمینہ نے دعاواں دیتیاں ہونگیاں اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم میں تا تیری جوانی نہیں ویک سکاں گی میں تا تیریاں خوشیاں نہیں ویک سکاں گی پترا میں تیری ماں دعاواں کرنی اللہ تیری زندگی چون برکتہ نازل فرما دے میرے نبی جو ویلا یاد کر کے روندے پینے اللہ کو اکبر اللہ اے ویرہ نبیانوی والدین یاد آیا کر دینے ماں نبیانوی ماں پہ یاد آیا کر دینے اس کر کے اپنے ماں پیاں دی قدر کر لیں آتینو نبی پاک دا حکم سنا وانا اللہ دے پاک پیغمبر بیٹھے ہوئے نے حضرت عبداللہ بن مسعود آگئے آکے نبی پاک کو پوچھتے نے ایو العمل احب الاللہ ایو العمل احب الاللہ سونے کیڑا گم میں جڑا اللہ پاک نو بڑا پیارا لگتا ہے اللہ پاک نو سارے جہان تو پیارا لگتا ہے اللہ پاک جڑے کم دے نال پیار کر دینے اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں الصلاۃ علی وقتی کا ویلے دی نماز پڑھی جائے ادھروں اذان ہو جائے یہ اپنا کاروبار بند کر دے ادھروں اذان ہو جائے اپنی دکان بند کر دے ادھروں اذان ہو جائے اپنے رشتہ داراں نو چھڑ کے اللہ دے سامنے چلا جائے اتوں آواز آتی ہے میری خاطر سارا کچھ چھڑ کے آ گیا اور میں سارے جہان تو پیارا لگتا پیا اللہ بنن دی توفیق عطا فرمائے تو رب دا پیارا بن گیا نا پہلے تا ستا سمانا جو اللہ تیرا چرچا کرنگے کیونکہ نبی پاک نے فرمایا نا اللہ جن دے نال پیار کر دینے تے اللہ پاک نے جبریل نو بلا کے اللہ فرما دینے او فلانی گلی دا فلانا بندہ جبریل میں نو پیارا لگتا تو ہی دنال پیار کرنا شروع کر دے ستاں سمانا چرچے ہو رہے نے تے جبریل ستویں اسمان تے کھڑے ہو جاندے نے
آپ فرماتے نے جبریل بھی اعلان کر دیندے نے اے فرشتیو او فلانا بندہ فلانے پنڈ دا رہن والا فلانے محلے دا رہن والا فلاں گلی نمبر دا رہن والا فلاں گھر دے وچ جڑا رہندا یہ اللہ نو بڑا پیارا لگدا جے تسی وی اندے نال پیار کرنا شروع کر دیو ملائکہ اندے نال پیار کردے نے ستویں آسمان دے ملائکہ چھٹے آسمان والے منہ کر کے اعلان کر دیندے نے چھٹے آسمان دے ملائکہ پانچویں آسمان والے منہ کر کے اعلان کر دیندے نے حتیٰ کہ گل آسمان دنیا تے آ جاندی ہے آپ فرماندے نے آسمان دنیا دے ملائکہ زمین والیاں والے منہ کر کے اعلان کر دیندے نے اے دنیا جہان دے لوگوں او فلانا بندہ اللہ نو پیارا لگدا جی اندے نال پیار کرنا شروع کر دیو آپ فرماندے نے اللہ پاک اندا پیار لوکاں دے دلاں چوں ڈال دیندے نے لوکی اندے نال پیار کردے نے اینو سلام کردے نے اندا نام لوکاں دے گھراں چوں لیتا جاندا ہے وجہ کی ہے آسمان دے رب دا پیارا بن گیا او رب دا پیارا بن گیا ہن دنیا والے اندے نال پیار کرنا شروع کر دین گے نبی علیہ السلام کو پوچھیا گیا ای العمل احب الی اللہ سونیا کیڑا کام ہے جڑا اللہ نو پیارا لگدا ہے آپ فرماندے نے الصلاۃ علی وقتی کا جڑی نماز ویلے تے پڑھی جا اللہ نو سارے جہان تو پیاری لگدی ہے اللہ سانو نمازی بنا دے ساڑیاں مسجداں تا بڑیاں سونیاں بن گئیاں نے نا پکیاں تے خوبصورت پر نمازیاں تو خالی نہیں دعا کرو اللہ ساڑیاں مسجداں نو پر دے وے یا اللہ سانو 5 ویلے دی نماز پڑھنے دی توفیق عطا فرما کوئی پڑھو گے نا انشاءاللہ آخری گلاں کر کے میں نے بھی پتا 3 بجے کھلوتے نے تو آڑی بھی بات سوئی بھی میں بھی بڑا لمبا چوڑا سفر کر کے ہیں ویسے بھی اج ہڑتال سی دعا کرو اللہ حاضری قبول فرمائے کہ دوستوں نماز پڑھیا کرو اللہ پاک نے مومن دے دل دا سکون نماز دے اندر رکھ دیتا ہے مومن دے دل دا سکون نماز دے اندر جڑا بندہ بے چین رہتا ہے نا اینو چاہیے نماز پڑھنی شروع کر دے اللہ بے چینیاں دور فرما دیں گے حضرت عبداللہ بن مسعود کہتے ہیں سونے اس تو بعد کیڑا کم ہے جڑا آسمان دے رب نو پیارا لگدا ہے پہلی تا نماز ہو گئی یا اینج سمجھ لیں عبداللہ بن مسعود کہندے نے سونے ایتا کم حقوق اللہ دے وچوں گیا حقوق العباد دے وچوں دسو حقوق العباد دے وچوں اللہ پاک نو کیڑا کم پیارا لگدا ہے اللہ دے نبی فرماتے نے اللہ دے پاک پیغمبر دے الفاظ آپ فرماتے نے بر الوالدین عبداللہ بن مسعود اپنی ماں دیاں جتیاں سیدھا کیتا کر اپنی ماں دے نال پیار کیتا کر اپنی ماں دے نال احترام دے نال پیش آیا کر اللہ پاک نو اپنی عبادت تو بعد اپنی کبریائی تو بعد اپنی بڑائی تو بعد اگر کوئی سب تو پیارا عمل لگتا ہے والدین دا احترام لگتا ہے اپنی بڑھی ماں دے نال کیتا ہویا احسان چنگا لگتا ہے اللہ کو اکبر اللہ صحابہ بھی قدر کرتے رہے آتے نو ایک صحابی دی گل سنا من گل مکدی مقامہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام دا صحابی حضرت عبداللہ بن مسعود بیان کر دینے جدو میری ماں دے بارے والدین دے بارے نبی پاک نے دسیا نا میں اپنی بڑی ماں دے کول ہی سونا شروع کر دیتا ایک دن ماں دے کول ستا پیاواں ادھی رات دا ٹائم ماں نو پیاس لگ گئی ماں کہندی پتر پانی پلا دے عبداللہ بن مسعود کہندے نے میں کھڑا ہو گیا نا میں جا کے مشکیزے دے کول گیا نا اوتھے جا کے پانی دا پیالہ پڑیا واپس آ گیا نا آگے ویکھدا کیاں میری بڑھی ماں سو چکی ہے اللہ کو اکبر اللہ عبداللہ بن مسعود کہتے ہیں میرا دل کیتا ماں نو جگا کے پانی پلا دے پر ماں دے چہرے والے ویکھیا نا انج لگا ماں بڑی پرسکون ستی پئی ہے دل چوں خیال آ گیا اوے عبداللہ ماں نو پتہ نہیں کنی دیر بعد دیکھو جی پرسکون نیند آئی ہے جے ماں نو جگا دے گا ہو سکتا ہے ماں نو ایکھو جی نیند نہ اللہ کو اکبر اللہ عبداللہ بن مسعود کہتے ہیں میں پیالہ پکڑیا ہویا ہے انج کر کے کھڑا ہویا ہوں خیال آ گیا اوے عبداللہ بن مسعود اے پیالہ ماں دی چار پائی تھلے رکھ دے ماں دی چار پائی تھلے رکھ دے ماں جاگ گی تے پانی پی لے گی
پی لے گی۔ عبداللہ بن مسعود کہتے ہیں میں پیالہ رکھن لگا، خیال آ گیا اے عبداللہ بن مسعود تیری ماں بڈھی ہے، اکھاں تو جناب نظر کمزور ہو چکی ہے، ماں کتے ہاتھ مار دی رہ گی، ماں نو پیالہ لبنا کہ نہیں لبنا۔ حضرت عبداللہ بن مسعود کہتے ہیں میں پیالہ لے کے کھڑا ہو گیا، کھلوتیاں جدوں تھک جانا سا میں بیٹھ جانا سا، بیٹھیاں جدوں مینوں نیند آن لگ پیندی سی، اونگاں لگ پیندی سی، میں کھڑا ہو جانا سا، میں ساری رات میں گزار دیتی، ساری رات ہی نا۔ عبداللہ بن مسعود کہنے میں کدی کھڑا ہوں نہ کدی بہنا، کوئی اسی بھی ہمیں کری دا سانو تا رات نو ماں واد مار دے وے نا، بلکہ اسی تا ماں دے کول سوندے ہی نہیں، بابا ساری رات بڑھی ماں ساری رات کراڑے مارے گی، مینوں نیند کتھوں آونی۔ اللہ اکبر، اللہ اے صحابہ دا طرز عمل نہیں۔ عبداللہ بن مسعود کہتے ہیں ساری رات لنگ گئی، دن چڑھ پیا، حضرت بلال نے اذان کہی اللہ اکبر اللہ اکبر، بلال نے اذان کہی تے والدہ دی اکھ بیدار ہو گئی، والدہ دی اکھ کھل گئی، والدہ نے ویکھیا عبداللہ بن مسعود کھڑے ہوئے نے، ماں کہندی ہے پتر تینوں کی بن گیا، میرے سرانے کھڑا ہویا ہے۔ عبداللہ بن مسعود نے نہیں آکیا ماں میں ساری رات پھانسی لگا رہا، تو پوچھنی بھی میرے سرانے کیوں کھڑا ہے؟ حضرت عبداللہ بن مسعود کہندے نے امی جان ادھی رات دا ٹائم سی، تانوں پیاسا لگ گئیاں سی، تسی پانی منگیا سی، ماں جی ادوں دا پانی لے کے کھڑا ہویا وا، ماں نے پانی پیتا، آسمان والے منہ کر کے دعاواں کر دیتیاں، اللہ سونے میرے عبداللہ تے راضی ہو جا، یا اللہ میں دے تے راضی ہو گئیاں، تمہیں دے تے راضی ہو جا۔ حضرت عبداللہ بن مسعود نے ماں دی خدمت کیتی نا، جتے 1,44,000 صحابہ نے اللہ پاک نے ماں دی دعا دی وجہ کر کے عبداللہ بن مسعود نو وکھریاں شانہ دے دیتیاں نے، وکھری مقام دے دیتے نے۔ پھر کیوں نہ کہندا جاواں اوے ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں، اوے ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں، اوے در در تکے ملنے انہاں نوں مر جائے جس دی ماں، اوے ماما والے ماما اگے 100 لاڈ لڈاون، ادھر جنہ دی ماں زندہ آگے کہندے نے امی جان سانو فلاں شے کھانی پکا دیو، ماں کہندی میں صدقے جاواں اپنے پتر لئی پکا دینی ہاں، ماں ہانڈیاں پکا پکا کے ماں اپنے پتر دی پسند دیاں ڈشاں بنا بنا کے اپنے پتر نو کھلاندی پئی ہے۔ اوے ماما والے ماما اگے 100 لاڈ لڈاون، ادھروں عید دا چن چڑھ پیا، پتر کہندا امی جان میں تاں فلاں سوٹ لینا، ماں کہندی میں صدقے جاواں پتر میں تینوں انہیں لے کے دے دینی ہاں، ماں اپنے پتر دے نخرے اٹھاندی پئی ہے، ماں اپنے پتر نال پیار کر دی پئی ہے۔ اللہ اکبر اللہ، اوے ماما والے ماما اگے 100 فیالاڈ لڈاون، اوے رو کر مویاں ماما والے اب ہی چپ کر جاون، انہاں دی ماں ٹر جائے انہاں دیاں عیداں بھی سونیاں سونیاں لنگیا کردیاں نے، باپ ٹر جائے خوشیاں بھی سونیاں سونیاں لنگیا کردیاں نے۔ اللہ کو اکبر اللہ، اوے رو کر مویاں ماما والے اب ہی چپ کر جاون، اوے جے ماں ہوندی گل نہ لاؤندی تے کردی رحم سوایا، ماں پیون تے بڑے پیار کردے نے، ماں پیون تے بڑا خیال رکھدے نے۔ اوے پوچھ کہندے کی نے آ غور کری ہوئے دوستا، اوے چڑکی نہ یتیم کسے نوں، اوے چڑکی نہ یتیم کسے نوں تے مر جا جس دی مائی، اوے ماما باج یتیمہ کرن آسو امید نہ کائی، ماما دی اج خدمت کر لیں، اج ماں پیانال پیار کر لیں، اللہ جانتا ہے ماں پہ راضی ہو گئے تے اسمان دا رب راضی ہو گیا۔ جے ماں پہ راضی نے تے تیریاں عبادتاں قبول نے، ماں پہ راضی نے حجاں قبول نے، ماں پہ راضی نے عمرے قبول نے، جے ماں پہ راضی کوئی نہیں جو مردی کیتی جا اللہ نے قبول ہی کوئی نہیں کرنا، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے جنہاں دے ماں پہ ناراض ہون نا تے اے بڑے نیک بھی ہون تے جنت چوں نہیں جان گے۔ اللہ نے جنت تے جہنم دے درمیان نا
عراف نامی جگہ تیار کر چھڑی جنہ دے ماپے راضی نہیں اللہ نے جنت نہیں دینی بلکہ عراف دے داخل نصیب کر دیں گے جی جنت لینی جے نا تے ماپیاں دے فرما بردار بن جاؤں ماپیاں دے خدمت گزار بن جاؤں دعا کرو اللہ ماپیاں نال پیار دی توفیق عطا فرمائے ماپیاں دی نعمت بار بار نہیں لبیا کر دی تو انہاں کولوں جا کے پوچھو جنہ دے والدین ٹر گئے نے دنیا فانی چھڑ کے جا چکے نے انہاں دے سر خالی ہو گئے نے کمرہ خالی ہو گئیاں نے ماپے زندے ہون تے انج لگدا جویں سر تے کسی نے ہاتھ رکھیا کمر دے پیچھے کوئی کھڑا ہویا پر جدوں ماپے ٹر جانے بہارا ختم ہو جاندیاں نے بندہ ساری زندگی اپنے والدین دی آواز سنن واسطے ترسدا رہندا ہے دعا کرو اللہ والدین دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے اللہ والدین نال پیار نصیب فرمائے اللہ والدین دی قدر دی توفیق عطا فرمائے اپنے والدین نو اینا خوش کرو تواڈی بڑھی ماں تواڈے تے خوش ہو کے تواڈے واسطے دعا کرے تواڈا بڑھا باپ تواڈے تے خوش ہو کے تواڈے واسطے دعا کرے اللہ جاندا ہے والدین ایک منے بیٹھے ہون 70 ولی ایک منے بیٹھے ہون اس 17 ولیاں دی دعا اینی جلدی اللہ قبول نہیں کر دے جنی جلدی اللہ والدین دیاں دعاواں قبول فرما لیندے اس کر کے اللہ دعاواں لین دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہ جڑے فوت ہو گئے نے سبنا نو معاف فرما اللہ سونیا جڑے بھی دنیا فانی نو چھڑ کے جا چکے نے قبرہ نور نال منور فرما اللہ رانا عمر صاحب دے والد محترم دی قبر نور نال منور فرما اللہ پائی فیصل صاحب دے والد محترم دی قبر نور نال منور فرما اللہ جنہ دے والدین ٹر گئے نے اللہ قبرہ نور نال منور فرما اللہ جڑے تھے بیٹھے نے سبنا دا بیٹھنا قبول فرما اللہ انہ دا جاکنا قبول فرما اللہ انہ دا تیرے دین دیاں باتاں سننا قبول فرما اللہ سونے جڑے بے اولادے بیٹھے نے نیک تے صالح اولاد نصیب فرما اللہ سونے پائی فیصل زندگی والا نیک بیٹا عطا فرما اللہ جنہ کلوی نورینہ اولاد کوئی نہیں اللہ سونے آدھی رات دا ٹائم اسی ہاتھ چکے ہوئے نے اللہ تو نورینہ اولاد نصیب فرما اللہ سونے جڑے تھے بیٹھے نے کاروبار نہیں چل دے تو کاروبار چوں برکتاں نازل فرما اللہ اسی گنہگار تیرے بندے خطا کار تیرے بندے یا اللہ تیرے بوئے تے آئے بیٹھے ہاں اللہ تیرے ڈیرے تے آئے بیٹھے ہاں دنیا دے وچ نظام چل دے بندہ کسے دے ڈیرے تے چلا جائے اللہ وہ خالی نہیں موڑتا اللہ کسے دے بوئے تے چلا جائے وہ خالی نہیں موڑتا اللہ سی تیرے بوئے تے آئے بیٹھے ہاں سنو معاف فرما اللہ سنو معاف فرما اللہ چھوٹیاں وڈیاں ساریاں غلطیاں معاف فرما اللہ اپنی رحمت دے نال سارے گناہیں معاف فرما اللہ سونے اس مجلس تے اپنی رحمتاں دے نزول فرما اللہ سونے انتظامیہ دیاں محنتاں قبول فرما اللہ پائی فیصل صاحب ملک اورنگزیب صاحب انہاں دے رفقا دیاں محنتاں قبول فرما اللہ ایتھے جڑے بیمار نے تندرستیاں عطا فرما اللہ جڑے کراں چوں بیمار نے ہسپتالاں چوں بیمار نے مالکا تو تندرستیاں عطا فرما اللہ شفاواں عطا فرما اللہ سونے کئی نہ منگیاں نے کڑیاں کئی نہ دعاواں منگیاں نے یا اللہ کئی نہیں منگ سکے اللہ تم جڑیاں دعاواں منگیاں نے جڑیاں نہیں منگ سکے ساریاں دعاواں ہی قبول
فرما اللہ لونا تھوڑا پوریاں فرما اللہ لونا تھوڑا پوریاں فرما اللہ سنو اپنے دین واسطے قبول فرما اللہ اپنے محبوب دی حرمت دی حفاظت فرما اللہ اپنے نبی دیاں حرمت دیاں حفاظتاں فرما اللہ سونے جنہ تیرے نبی دیاں گستاخیاں کیتیاں نے اللہ پاش پاش فرما اللہ تباہ کو برباد فرما اللہ اس ملک پاکستان دیاں حفاظتاں فرما اللہ اندرونی بیرونی خطرات کو محفوظ فرما اللہ سنے اسلام دا بول بالا فرما اللہ اس ملک چو اسلام دا بول بالا فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.